السلام علیکم۔ 6 تاریخ تیسرا مہینہ 2021 ہفتہ 3 کا ٹائم ہے۔ ہفتے کا دن ہے، 3 کا ٹائم ہے۔ 6 تاریخ تیسرا مہینہ 2021 ہفتہ 3 کا دن کو 3 بجے ریکارڈنگ کر رہا ہوں۔ آواز ہے خالد مجید صاحب کی۔ وہ محنت میری ہے، آپ انشاءاللہ محنت دیکھو گے، آپ کو میری یہ ادا بہت ہی پسند آئے گی اور میرے لیے میرے حق کے اندر دعا ضرور کرنا۔ میرا ہاتھ کہاں جاتا ہے اور میرا منہ کہاں جاتا ہے، میرا انداز، میں خود یعنی کہ مست و مصروف یعنی کہ زیادہ مستی کے اندر یعنی زیادہ دل کے اندر میں جو سمجھوں گا جس طرح میں اللہ میرے ساتھ کھڑا ہے تو میں اللہ کا ساتھ کھڑا ہوں تو یعنی کہ بہت مستی میں بہت دل لگا کے یہ آپ کی آواز سنانا چاہتا ہوں۔ آپ کو اچھی لگے، آپ کا حق بنتا ہے آپ اسی وقت جب آپ سنو گے، سنتے ہی میرے حق کے اندر دعا ضرور کرنا۔ یعنی کہ میں اس پہ اتنی محنت کروں گا کہ آپ نے خود فیصلہ کرنا ہے، جو اس کو سننے نا میری اس آواز کو فیصلہ کرنا ہے میرے کتنے پیسے یہاں لگے ہوئے ہیں، کتنی محنت ہے، کتنا شوق ہے، میں یہ اس کام میں کیوں پڑھ رہا ہوں، اس کی وجہ ہے پیچھے جو آپ کو وجہ بتا بھی سکتی ہے تنہائی میں، لیکن ٹھیک ہے میں اتنا زیادہ وقت ضائع نہیں کرنا چاہتا تو میں بہت پریشان رہتا ہوں۔ ٹھیک ہے، اللہ حافظ، انشاءاللہ بہت پسند آیا گا۔ یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، اور تمنا ہے الہی، تمنا ہے اس دنیا میں کوئی کام کر جاؤں، الہی اگر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں۔ منہ دیکھ لیا آئینے میں، منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں، اور دل ایسا لگایا جینے میں، دل ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے، یہ ذکر حسین رحمت کا امین کہتے ہیں جسے قرآن مبین، ارے دنیا کے نئے نغمے سیکھے اور عقبہ کا ترانہ بھول گئے، اغیار کا جادو چل بھی چکا اور ہم ایک تماشا بن بھی گئے۔ پھر سنو، اغیار کا جادو چل بھی چکا اور ہم ایک تماشا بن بھی گئے، آپس میں تو لڑنا یاد رہا، آپس میں تو لڑنا یاد رہا، اور دشمن کو مٹانا بھول گئے، انجام غلامی کیا کہیے،
انجام غلامی کیا کہیے، بربادی ہی بربادی ہے، اوروں کو جگانا یاد رہا، اوروں کو جگانا یاد رہا، اور خود ہوش میں آنا بھول گئے۔ کیوں ذکر سے غافل ہوتے ہو، کیوں ذکر سے غافل ہوتے ہو، کیوں عمر گناہ میں کھوتے ہو، کیا شیش محل میں سوتے ہو، کیا شیش محل میں سوتے ہو، اور قبر میں سونا بھول گئے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سامعین محترم، اس وقت دو مقامات تو آیات بینات دی تلاوت کرندہ شرف حاصل کیتا ہے، ایک 17واں پارہ، دوسرا 30واں پارہ۔ حضرات مولا کائنات نے ان آیات اندر ایک بہت بڑے زلزلے کا تذکرہ فرمایا۔ یہ بات میں کیوں شروع کی تھی؟ اج پاکستان دے حالات وہ بھی سامنے رکھو، اخبارات دیا تصاویر وہ بھی سامنے رکھو، اور پھر اس خالق و مالک دے قرآن دیا آیات کو سامنے رکھو، انشاءاللہ کسی نتیجے تے پہنچ جاؤ گے۔ آج پوری دنیا دا میڈیا چلا رہے ہیں پاکستان اندر بہت بڑا زلزلہ آیا۔ ہاں پرنٹ میڈیا، الیکٹرانک میڈیا ہر جگہ تے واویلا ہو رہے، بہت بڑا زلزلہ آیا، کوئی شک نہیں۔ حضرات ریڈیو اعلان کر رہے شمالی علاقے اندر بہت بڑا زلزلہ آیا، کوئی شک نہیں۔ ٹی وی اعلان کر رہے بہت بڑا زلزلہ آیا، ہاں کوئی شک نہیں۔ یہ آن والا زلزلہ جن نے ہزاروں بچے یتیم کر چھڑے، یہ آن والا زلزلہ جن نے ہزاروں ماں تو بچے جدا کر چھڑے، یہ آن والا زلزلہ جن نے پہنا تو ویر جدا کر چھڑے، یہ آن والا زلزلہ جن نے ویرہ تو پہنا کھولیاں، یہ آن والا زلزلہ جن نے ہزاروں مکان لکھا مکان مسمار کر چھڑے۔ حضرات سینکڑوں دیہات زمین اوس ہو گئے، 5 منزلہ بلڈنگاں زمین اندر دھنس گئیاں، کوئی شک نہیں بڑا زلزلہ ہے، بہت بڑا زلزلہ ہے۔ اللہ اینا آن والیاں آفتہ کرو اپنے محبوب دی امت کو بچائے، اچھی کہہ دو، پھر کہہ دو۔ حضرات یہ وہ زلزلہ ہے جنہوں میں کیا بہت بڑا ہے، جنہوں تسا کیا بہت بڑا ہے، جنہوں اخبار نے کیا بہت بڑا، جنہوں ٹیلی ویژن نے کیا بہت بڑا، جنہوں مبصرہ نے کیا بہت بڑا، دانشورہ نے کیا بہت بڑا، سائنسدانوں نے کیا بہت بڑا، مگر جیڑے زلزلے دا تعارف قرآن کرا رہے اللہ دی قسمیں وہ دے سامنے تے ایک معمولی جہ چٹکا ہے، وہ دے سامنے تے کچھ بھی نہیں۔ اللہ ذوالجلال دا قرآن سنو ذرا، مالک کائنات نے فرمایا یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔
اللہ ذو الجلال دا قرآن ذرا دل لگا کے سننا، دھیان نال سننا۔ حضرات گرامی تے ہو زلزلہ جنوں اساں کیا بہت بڑا ہے نا، اللہ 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 لوگوں سب تو بڑا زلزلہ تے ہوے نا جنوں بڑی ذات کہندی بہت بڑا زلزلہ ہے، جنوں اللہ پاک دی ذات کہندی بہت بڑا زلزلہ ہے۔ اللہ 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 سونیا تو کنے کیڑے زلزلے نوں بڑا کہہ رہے ہیں؟ اللہ پاک نے فرمایا ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ لوگوں قیامت دا زلزلہ بہت بڑا زلزلہ ہے۔ یہ دنیا دا زلزلہ آیا نا، دنیا تے زلزلے آون، کتے ایران اندر تباہیاں کر جاندا، دنیا دا زلزلہ آندا ہے، کتے افغانستان اندر بربادیاں وچ آ جاندا، دنیا دا زلزلہ آئے نا، کتے امریکہ اندر تباہیاں کر جاندا، دنیا دا زلزلہ آیا نا، لوگوں کتے جناب ایران اندر، عراق اندر، کتے ترکی اندر زلزلے برپا ہو گئے، تباہیاں بچ گئیاں نا۔ اے دنیا تے آن والے زلزلے جڑے کتے جناب والا روس اندر تباہیاں کر گیا، کتے پاکستان دے شمالیہ کے اندر کسے صوبے اندر جھٹکے پائے جاندے۔ اللہ پاک نے فرمایا لوگوں جڑا قیامت دا زلزلہ ہے یہ کسے کے ملک اندر نہیں آئے گا، کسے ملک دے صوبے اندر نہیں، کسے ملک دے شمالی جنوبی علاقے اندر نہیں۔ اللہ پاک نے فرمایا لوگوں یہ آن والا جڑا سب تو بڑا زلزلہ اللہ پاک دے کول تے بڑے زلزلے نے نا۔ اللہ پاک فرماتے جدوں بڑا زلزلہ آئے گا ایک کونے اندر نہیں، ایک صوبے اندر نہیں، ایک ملک اندر نہیں، اللہ سونے کتے آئے گا؟ اللہ پاک نے فرمایا اذا زلزلت الارض زلزالہا، پوری روئے زمین سے کچھ حالا جائے گا، پوری روئے زمین سے زلزلہ برپا ہو جائے گا، لوگوں ساری زمین ہلارے کھائے گی، ساری زمین سے زلزلہ برپا ہو جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ دنیا دا زلزلہ آیا نا، ماواں دوڑیاں اپنے بچیاں نو پکڑن واسطے، اور کئی بیچارے اپنے لالا نو بچاندے بچاندے آپ لینٹراں نیچے آ گئے، اپنے بچیاں نو بچاندے بچاندے آپ بیمہ دے نیچے آ گئے، آپ مردے تے جیتے بچ گئے نا۔ لوگوں دنیا دا زلزلہ آیا، ماواں نے بچیاں دی فکراں کیتیاں، باپ نے اپنی اولاد دی فکراں کیتیاں۔ اگر کوئی دکان تے بیٹھا چٹکے محسوس کر رہا ہے، انہیں فوری کارن رابطہ کیتا، کوئی نقصان تے نہیں ہویا۔ اور لوگوں جنہاں دے بچے سکول اندر گئے سن وہ دوڑے دوڑے اپنے بچیاں میں پیچھے گئے، سکولاں دی بلڈنگاں دا پتہ کرن گئے کتے ساڈے بچیاں نوں کوئی نقصان تے نہیں نہ پہنچیا۔ یہ دنیا دا زلزلہ ہے نا، لیکن لوگوں قیامت دا زلزلہ بہت بڑا زلزلہ ہے۔ اللہ پاک نے فرمایا یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا۔ اللہ پاک نے فرمایا یہ دنیا دا زلزلہ آیا نا، ماپیاں نوں اولاداں دی فکراں پی گئیاں، ماواں دوڑیاں مکان اندر اپنے بچیاں نوں کڈن واسطے، باپ دوڑے اپنے کمرے اندر اپنے معصوماں نوں اپنے پھلاں تے لالاں نوں کڈن واسطے۔ لیکن جدوں قیامت دا زلزلہ آئے گا اللہ کہندے نے ماپے نوں اولاد دی فکر نہیں ہونی۔ جدوں دنیا آخرت دا پچال آئے گا نا، لوگوں بہناں نوں بھراواں دی فکراں نہیں ہونیاں، بھراواں نوں بہناں دی فکر نہیں ہوئے گی، بچیاں نوں ماں باپ دی فکراں نہیں ہونیاں۔ اللہ اکبر کبیرہ۔ یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا۔ اللہ پاک نے زلزلے دیا ہولناکیاں دا تذکرہ فرمایا، اللہ پاک نے قیامت دے بڑے زلزلے دیا ہولناکیاں دا تذکرہ کرتے فرمایا تسی ویکھو گے اور بچے نو دودھ پلانے والی ماں اپنے بچے نو بھول جائے گی، اپنے بچے تو بھول جائے گی ماں، اپنے بچے تو دور جائے گی، حمل والیاں حمل گرا دیں گیاں، اور ویکھو گے دنیا انج لگے گی جویں مدہوش نشے اندر پھر دیے۔ وما هم بسکارا، اللہ ذو الجلال نے فرمایا کوئی نشہ وشا نہیں، یہ تے نشے دا کی کم ہے۔ اللہ سونے مدہوشیاں کس بات دیاں نے، امتیاں قوم نو کس بات دیاں؟ اللہ پاک نے فرمایا ولیکن عذاب اللہ شدید، یہ اللہ پاک دے
عذاباں دیاں سختیاں نے نہ اللہ ذو جلال دے قہر دیاں سختیاں نے اے اللہ پاک دے قہر و غضب دیاں سختیاں نے اللہ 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 بڑے بڑے دل ڈول جان گے بڑے بڑے دے پتے پانی ہو جان گے بڑے بڑے لوگ ڈول جان گے نا اللہ میری توبہ اللہ میری توبہ بال کے کائنات دے قرآن تے غور فرماؤ نا حضرات گرامی میں عرض کر رہا سا اے دنیا دا زلزلہ بڑا زلزلہ نہیں اے میری نظر اندر تے کوئی شک نہیں بڑا ہے تہاڈی نظر اندر کوئی شک نہیں بڑا زلزلہ ہے اللہ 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 حضرات گرامی توجہ فرمانا ذرا اے دنیا دی نظر اندر بہت بڑا زلزلہ بڑا کیویں نہ ہوئے جڑے زلزلے نے 425 دا پریا سکول لگیاں کلاساں سارے کمرے زمین اندر تنس گئے نا میڈماں پڑھان والیاں بھی گئیاں پڑھن والیاں بیچاریاں بھی گئیاں پھر بڑا زلزلہ کیویں نہ ہوئے جن نے انہیاں بربادیاں مچا چھڑیاں پنڈاں دے پنڈ تباہ ہو گئے او لوگوں بالا کوٹ دیاں گلیاں بازاراں دے نقشے مٹ گئے ہائے اللہ میری توبہ اے بڑا کیویں نہ ہوئے لیکن اللہ کہندے لوگوں تہاڈیاں نظر اندر بڑا ساڈیاں نظر اندر بڑا اللہ دی نظر چ بڑا وہ تو کل دیکھو بڑے بڑے زلزلے نے اللہ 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 پاک دی نظر اندر بڑا اللہ کہندے میں تے جھٹکا لایا ہے ایویں تھوڑا جہا خبردار کیتا ہے ایویں تنبیہ کیتی ہے او شرابیو شراباں تو بعد آ جاؤ جوا کھیلنے والوں ظالمو جوئے تو بعد آ جاؤ سود کھانے والوں ظالمو سود تو بعد آ جاؤ فلماں دیکھنے والوں فلموں تو بعد آ جاؤ گندے گانے سننے والوں انہاں گانوں تو بعد آ جاؤ کاروبار میں ڈنڈیاں مارنے والوں ملاوٹاں کرنے والوں انہاں بد کرداریاں تو بعد آ جاؤ اللہ اکبر کبیر اے تے اللہ نے انہیں چٹکا لا کے خبردار کیتا ہے تنبیہ کیتی ہے الرٹ ہو جاؤ ہوشیار ہو جاؤ خبردار ہو جاؤ اللہ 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 حضرات گرامی میں عرض کرنا چاہنا اللہ پاک خبردار کرنا چاہتا ہے آ جاؤ سنبھل جاؤ نا مسلمانوں سنبھل جانے کا وقت آیا مسلمانوں سنبھل جانے کا وقت آیا بہت سو چکے ہو تم اب ہوش میں آنے بہت سو چکے ہو تم اب ہوش میں آنے کا وقت آیا مسلمانوں سنبھل جانے کا وقت آیا اللہ پاک نے تیرے سامنے بڑیاں بڑیاں بلڈنگاں زمین بوس کر کے دسے آئے بڑیاں بڑیاں راجیاں نو بلڈنگاں دے تھلے دے کے دسے آئے اللہ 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 مٹے نامیوں کے نشان کیسے مٹے نامیوں کے نشان کیسے زمین کھا گئی آسماں کیسے بڑے بڑے ڈیریاں والے بڑے بڑے کوٹھیاں والے بڑے بڑے بلڈنگاں والے بڑے بڑے لینڈ کروزراں والے بڑے بڑے پجاروں دے مالک جنہ دی حویلی اندر گریسی پلاٹ نے اللہ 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 پاک نے ساری بلڈنگاں مسمار کر چڑیاں ملیا میٹ کر چڑیاں اور اللہ پاک نے فرمایا ان فی ذالک لعبرۃ لمن یخشی اللہ ذوالجلال قوماں دیاں بربادیاں دا تذکرہ کر کے قوماں دی ہلاکت دا تذکرہ کر کے مال کے ارض و سماع نے فرمایا لوگوں ان فی ذالک لعبرۃ لمن یخشی ان فی ذالک لذکری لمن کان له قلب او القى السمع وهو شہید تو ساری گلا شاہ صاحب تمہیں سنا چکے ہو گے میں تو دوہرائی کر کے ذرا یاد دہانی کرانا چاہنا خبردار کرنا چاہنا لوگوں اے رمضان دیا کڑیاں رمضان دے مقدس لمحات اے دے اندر مسلمان دا دل عام دنوں دی بنسبت ذرا نرم ہو جاندے اے دے دل دے گوشے نرم ہو جاندے انہاں دے دل اندر اللہ پاک دا ڈر دیاں کچھ جھلکیاں آ جاندیاں اس واسطے لوگوں میں فائدہ اٹھانا چاہنا اللہ پاک دی مخلوق نو اللہ دے عذاباں تو ڈرانا چاہنا عبرت کے نشان اللہ پاک نے فرمایا فَاتَبِرُوا یا اولی الابصار اے اہل نظر اے اہل بصر اے عقل والو شعور والو بصیرت و بصارت والو
عبرت حاصل کرو. اللہ ذل جلال نے عبرت دیا کتاباں کھول چھڑیاں نے. انہاں معصوماں دا کی قصور جڑے پنڈی دے ہسپتال اندر روندے نے, جنہاں دیاں ماواں ٹر گئیاں, جنہاں دے باپ ٹر گئے, لوریاں دین والیاں پیڑاں ٹر گئیاں, سینے لالا محبتاں کرن والے, انگلی لا کے دکانوں تو ٹافیاں لے کے دین والے بھائی ویر بھی ٹر گئے نا. اے بیچارے لوارس بچے ہسپتالاں دے اندر روندے نے نا. جدوں کوئی بی بی پردہ نشین برقع پا کے ہسپتال اندر داخل ہوندی ہے نا, ہر بچہ ہی لچائیے نظراں نال ویکھدا میری مما آئی, میری امی جان آئے ہون گے. جدوں لوگوں انہاں دے چہرے تے نظراں پیندیاں, انہاں معصوماں دیاں چیخاں ہی نکل جاندیاں نے, انہاں معصوماں دی اکھیاں اشک بہار ہو جاندیاں. اساں سمجھیا سی امی جان ہسپتالوں لین واسطے آئے, اساں سمجھیا سی مما جی لین واسطے آئے. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی, انہاں معصوماں دا جرم کی ہے, انہاں معصوماں دا قصور کی ہے؟ اصل بات ہے اللہ پاک انہاں معصوماں دے آنسواں نو عبرت بنانا چاہتا ہے. اللہ ذل جلال انہاں معصوماں دی سسکیاں نو تیرے میرے واسطے عبرت بنانا چاہتا ہے, اور اعلان کر رہا ہے فَاعْتَبِرُوا یا اولی الابصار. چھوٹا جا معصوم بچہ اللہ اللہ کرو نکلیا, اپنے مکان دی حویلی اندر پہنچیا یا گلی اندر, ماں نے بھیجا ہوئے گا نا, لے بیٹا ضد نہ کر, ٹوفی لیا, بسکٹ لیا. یہ اپنی ماں کو پیسے لے کے کرو نکلے آنا, کھیلن واسطے نکلے آ یا کچھ چیز لین واسطے نکلے آنا. حالے گھر دے دروازے تو تھوڑا دن چھت کو دور ہی گیا ہے نا, بلڈنگ تو دور گیا نا, اچانک اللہ پاک دے کھون دے اشارے دا یہ زلزلہ آیا نا. جدو زلزلہ آیا ساریاں بلڈنگاں تے نہیں بوس ہو گیا, جویں سائیکلاں دی لائناں لگیاں ہونا. کوئی بچہ شرارت نہ, کوئی بچہ جناب کھیلدا کسے سائیکل کو جاندا ہے نا, وہ سائیکل نو ہتھ لا دیندا گر جاندا, وہ دے نال دا گر گیا, نال دا گر گیا, ساری دی ساری لین ہی گر گئی. ادھے منٹ اندر وہ لوگوں بالا کوٹ دیا ساری منزلیں مسمار ہو گیا. ادھا منٹ لگیا پورا شہر اللہ نے مسمار کر کے رکھ چھڑیا اور اعلان کر چھڑیا فَاعْتَبِرُوا یا اولی الابصار. اللہ اپنی طاقت دکھا رہے, اللہ اپنی پاور دکھا رہے. یہ بھی کھیڑ جدو چاہے بنا دے, جدو چاہے ٹا دے, وہ ظلم نہیں, وہ زیادتی نہیں, وہ مالک و مختار ہے, جو چاہے کر سکتا ہے. فعال لما یرید, اور لوگوں جو چاہے کر سکتا ہے, وہ فیصلے نو کوئی غلط کہنے والا نہیں, وہ فیصلے نو کوئی چیلنج کرنے والا نہیں, وہ کسی بھی فیصلے نو کوئی ظلم زیادتی کہنے والا نہیں. یہ مرضیاں ہوتا جہان ہے, جو چاہے کرے بناوے پوے ٹالے, یہ اپنا جو ہویا نا. حضرات گرامی انہاں معصوماں اللہ سونا تیرے میرے واسطے عبرت بنا رہا ہے. اللہ اکبر کبیرہ. بات دور نہ چلی جائے, یہ معصوم بچہ کرو نکلے آنا, مکان زمین بوس ہو گیا, ساری بلڈنگ زمین سے آن پینا. اللہ اللہ اللہ. اور جی بھی پیسے پاؤ والا بابا بھی نیچے آ گیا, ابو نیچے آ گیا, لوریاں دینے والی, سینے لالا پیار کرنے والی اما بھی مل پہ نیچے آ گئی, بہنا بھائی بھی سارے مکان دے نیچے آ گئے. ایک کلا معصوم چند سالاں دا بچہ ہے نا, جیڑا ہلے اپنا نام بھی نہیں دس سکتا, جیڑا ہلے اپنے شہر دا نام نہیں دس سکتا, جنہوں اپنے محلے دا نام نہیں آتا, اپنی گلی دا نام نہیں آتا, اپنے مکان دا نمبر تک یاد نہیں ہے نا. یہ چھوٹا جا معصوم بچہ, انہوں بھی چوٹا لگی آنا, اٹا روڑے وجے نے, خون بچائے, دوڑیا پھردا امی امی تو ڈردا, سجے جاندا کھبے جاندا ہے, نہ کو مکان رہا نہ کو دروازہ رہا. اللہ اکبر کبیرہ. نہ کو گھر رہا نہ کو در رہا. اللہ اکبر کبیرہ. سجے کھبے ویکھدا حیرانی دے عالم اندر. قیامت برپا ہو گئی. جڑے بچ گئے روندے پھردے ہائے کی بن گیا, او کی ہو گیا, او کی ہو گیا, او کی بن گیا, کدھر گئے مکان, کدھر گیا بلڈنگاں. اے بچے دیا چیخاں نکلیاں. اللہ اللہ اللہ. کسے درد دل والے نے آ کے چکیا سینے لایا نا. اللہ اکبر کبیرہ. کوئی پیار والا ترس والا جدے دل اندر اللہ پاک دا ڈر تے خوف ہے نا, اینوں جوس لیا کے دیندا, اینوں ٹافیاں دیندا ہے, لو بیٹا چپ ہو جانا. او لوگوں جدو پنڈی ہسپتال اندر پہنچایا گیا, لوگ انہوں سینے لا لا کے چپ کراندے نے, لوگ یہ منہ نو جوس لاندے, کوئی جناب دے سامنے دودھ لے کے آندا. یہ بچہ روندا چیخاں ماردا, ایکو جملہ زبان دے, امی پاس جانا ہے, ابو پاس جانا ہے, امی پاس جانا ہے, ابو پاس جانا. اللہ پاک نے امی ابو نو اوتھے بلا لیا جتھوں جان والے کدے واپس نہیں آیا. گرد
حضرات اینا معصومہ دی سسکیاں نو اللہ نے عبرت بنا چھڑے آئے آواز اندی فاتبرو یا اولی الابصار او تو ایک دن واسطے اپنے گھروں دور چلا جائے، ایک دو دن واسطے سربوزے تو باہر چلا جائے، تیرے گھروں فون آ جاندہ جلدی واپس آؤ، بچے اداس ہو گئے نے جلدی واپس آؤ نا، بچے جو اداس ہو گئے کدے چھوٹے بچے نال گلاں کرائیاں جاندیاں، کدے وڈے بچے نال گلاں کرائیاں جاندیاں، اللہ کو اللہ اللہ میرے ویرا اپنے بچیاں دا پیار بھی سامنے رکھ اور انہاں بے سہارا بچیاں دے درد و غم نو سامنے رکھنا جنہاں نو پیار کرنے والے ایک دن واسطے نہیں بچھڑے، دو دنوں دے واسطے نہیں بچھڑے، ہفتے دو ہفتے واسطے نہیں، مہینے دو مہینے واسطے نہیں، سال دو سالاں واسطے نہیں، اور قیامت دی دیواراں تک واسطے امی دا چہرہ چھپ گیا، ابو دا چہرہ چھپ گیا ہے، کون سی ملا کے پیار کرنے والا؟ اللہ اکبر کبیرہ، مال کے کائنات دا قرآن کہہ رہا ہے ان فی ذالک لعبرۃ لمن یخشی فاعتبروا یا اولی الابصار۔ قیامت برپا ہو گیا۔ اللہ میرا ایک دوست، میں آزاد کشمیر دے علاقے تقریر کر گیا، میرا ایک دوست دس رہا سی میرے خاندان دے 12 افراد لاپتہ، میں 8 منٹ پہلے اپنے باپ نال ٹیلی فون تے بات کی تھی، 8 منٹاں تو بعد سانو نہیں پتا چلیا او کیڑے پی سی او تھلے آ گیا، کیڑی دکان تے نیچے آ گیا، کیڑے بازار اندر دب گیا، اج تک سانو خبر نہیں ہوئی۔ حضرات انہاں لوگاں کو جا کے پوچھو جڑے رو رو کے اپنے پچھڑے والے دی گلاں سناندے، جنہاں نے مندر اکھاں نال ویکھے آئے، جنہاں نے ہلاکتاں بربادیاں اکھیاں نال ویکھیاں نے۔ اللہ کو اکبر کبیرہ، ایک بندہ اپنے مکان نو توڑ کے اودی دیوار نو توڑ کے اپنے بچے نو باہر کرن دی کوشش کر رہے، نالے اودیاں جناب چیخاں بلند ہو رہیاں، نالے روندا ہے چیخاں ماردا ہے، اپنے بیٹے نو کڈن واسطے کوشاں کر رہا، کولوں بندہ گزریا تیزی تیزی جا رہا سی، کہندا یار جان والے کوئی اللہ واسطے میری مدد کر جا، میرا بیٹا پھس گیا ہی، میرا بیٹا گڑا دینا۔ او دی چیخ نکلی، کہندا تو ایک نو رونے میں تیرا ایک کڑھاواں کے اپنے 5 جا کے گڈ میں تیرا ایک کراواں کہ اپنے 5 کی فکر کرا، میرے 5 پھنس گئے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات گرامی، اللہ ذوالجلال نے عبرت دی کتاب کھول کے پوری دنیا نو سبق دیتا ہے، فَاعْتَبِرُوا یا اولی الابصار۔ کیڑا بندہ ہے جن نے ایسے ہولناکیاں والے انجام دیکھ کے، ہولناکیاں والے منظر دیکھ کے توبہ کر لی ہوئے؟ کوئی شرابی شراب تو بعد آیا، کوئی جوئے باز جوئے تو بعد آیا، کوئی سود خور سود تو بعد آیا، کوئی فلم بین فلمہ تو بعد آیا، کوئی گانے سننے والا گانے تو بعد آیا۔ تماشا اوتھے ہی چل رہے، گانے چل رہے، فلمیں چل رہی ہیں۔ لوگوں کسے خاتون نے ایسے دردمند مناظر دیکھ کے اپنی قمیض دے چاک تک ٹھیک نہیں کیتے۔ حضرات اللہ ذوالجلال دے قہر تو ڈر جاؤ۔ آؤ سن لو اللہ پاک دا قرآن کی کہہ رہے آئے۔ اللہ پاک نے فرمایا میں ڈرن والے دے واسطے عبرت بنا چھڑے آئے، سبق بنا چھڑے آئے، اور دنیا دے واسطے عبرت دی کتاب کھول چھڑی۔ آؤ لوگوں انہاں معصوماں دی سسکیاں سن دے جاؤ اور اللہ پاک نو ڈر دے جاؤ، توبہ کر دے جاؤ، او دے سامنے آ کے اپیلاں کرو نا، او دے سامنے آ کے فریاداں کرو نا۔ اللہ چنگے ہاں یا مندے ہاں، اللہ آخر تیرے بندے ہاں۔ اللہ چنگا ہاں یا مندہ ہاں، میرا جی کردا میں ساری رات جملہ کہاں، اللہ چنگا ہاں یا مندہ ہاں، اللہ آخر تیرا بندہ ہاں، میری ہر ایک معاف خطا کر دے، رحمت دی خیر عطا کر دے۔ اللہ کو اللہ اللہ سانو ڈر تو خالی موڑی نا، اج در تو خالی موڑی نا، اللہ در تو خالی اج در تو خالی موڑی نا، ساڑی لگیاں آساں توڑی نا۔ اللہ کو اللہ اللہ حضرات گرامی، اللہ ذوالجلال نو مناؤ، اس مالک کو معافیاں منگو نا، او دے سامنے گڑ گڑاؤ۔ یہ راتاں آ گئیاں نے اللہ پاک کو معافیاں منگن والیاں، اللہ پاک نے توبہ دا موقع تا کر چھڑے ہے، مگر یہ کون؟ ایسی پتھر دل، سنگ دل اور ٹھیٹ نکلی
کافر آ کے مسلمانوں دے منہ چ پانی پاؤن ڈے نے، ایک کلمہ پڑھ کے مردہ بیبیاں دے بازو کٹن دیا میں چوڑی کر جا کے لاواں گا۔ فرانس دے کافر آئے، امریکہ دے عیسائی آئے، اے مسلمانہ تیرے سیک دیا تے طرف دیا مسلمانہ دے منہ چ پانی پان، اور ایک کلمہ پڑھ کے بازو کٹ کے دوڑے، وائے ناکامی مسلمانوں میں غیرت نہ رہی۔ پچھلے دن اخبار اندر آیا، مظفر آباد ایک بس جاری سی، میں پہلے بھی سنا چکے ہوں، گڈی اندر ایک سپ نکل آیا، ہر بندہ اس سپ نو اپنے آپ تو دور کر رہے، آخر چلدا چلاندا ایک سواری شیشے کول بیٹھی سی، وہ گربان تے آ پیا، انہیں انج کر کے ہاتھ ماریا، وہ گڈی چوں باہر چا پیا، نال جا رہا سی موٹر سائیکل والا، وہ گردن چ آن پیا، انہیں جاندے انہوں ڈس لیا، جاندے ڈنگ ماریا، ڈرائیور سائڈ شیشے تو دیکھ رہے کہ موٹر سائیکل والا آ رہے، اے جناب دی موٹر سائیکل نیچے آ پئی، احترام کر کے زمین تے جا پیا نے گڈی سائڈ تے لائی، دیکھو دیکھو بندہ مر گیا، پتا کرو بندہ مر گیا، سواریاں نکلیاں، پتا کرو کون کتھوں آیا، کدھر جا رہا سی، کی بن گیا، سارے دوڑے آئے نا، انہاں نے ویکھیا انہاں دے آن تو پہلے ہی اے دنیا تو رخصت ہو چکے آئے نا، اے دا آخری ساہ بھی نکل چکے آئے، اللہ اے بھی جیب نو ویکھیا کوئی شناختی کارڈ ملے نا، پتا چلے کتھوں آیا کدھر جا رہا، تاکہ دن نہیں تمہیں دے کر پہنچایا جائے نا، جیب اندر ویکھیا شناختی کارڈ کوئی نہیں، ایک کہندا یار اے موٹر سائیکل دے پیچھے بریک کیس بنے ہیں، اینوں کھول کے ویکھ لو شاید کوئی شناختی کارڈ نکل آوے، کوئی پتہ نکلے، کوئی ٹیلی فون دا نمبر نکل آئے، انہوں نے بریک کیس کھولیا، مردہ خاتون دا سونے دی چوڑیاں دے پریا بازو، اے ظالم کٹ کے دوڑیا جا رہے تھی گھر جا کے چوڑیاں لاواں، مگر بد نصیب نوں یہ نہیں پتا کہ میں اپنے گھر بھی پہنچنا ہے کہ نہیں پہنچنا، سونے دیا چوڑیاں دا پریا ہویا خاتون دا بازو اے کٹ کے جا رہے، اگر اتنے لاواں گا دیر لگ جائے گی، پکڑیا جاواں گا، گھر جا کے میاں بیوی لاواں گے، سونا پیسہ کماواں گے، اللہ بال کے کائنات نے رستے دے اندر دبوچ لیا نا، او ظالمہ کدھر جا رہے ہیں، میرے کو موت دا فیصلہ ایسا ٹل، اذا جاء اجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون۔ مال کے ارض و سماع دے فیصلے تے غور فرماؤ ذرا حضرات گرامی، یہ تے عبرت دا مقام سی نا، اساسل تے عبرتاں کرنیاں سن، مگر ظالم لوگاں نے لٹ مارا شروع کر چھڑیاں، کوئی جاندا ہے سامان والا ٹرک لٹ لیندا، کوئی جاندا ہے انہاں غریباں لٹیا پٹے نوں لٹنا شروع کر دیندا، ہائے اللہ میری توبہ، اے شاہ تیرے محبوب دی امت نوں کی بن گیا، اللہ سونیا جیڑا خیر مسلمان تے ترس کرنے والا نبی، اس نبی دی امت نوں کی بن گیا ہے، اللہ اکبر کبیرہ، لوگوں نے ایویں نہیں سی کیا، سپیرو سانپوں کو بند کر دیا، سپیروں نے یہ کہہ کر سانپوں کو بند کر دیا، سپیروں نے یہ کہہ کر کہ انسان ہی کافی ہے انسان کو ڈسنے کے لیے، انسان ہی کافی ہے انسان کو ڈسنے کے لیے، ہائے اللہ میری توبہ، آؤ لوگوں میں عرض کرنا چاہنا عبرت کے نشان مال کے کائنات دا قرآن کہہ رہا ہے، فَاعْتَبِرُوا يَا أُولِي الْأَبْصَارِ، افراتفریاں پہ گیا، کی بن گیا، اللہ کہندے نے جدو چٹکے لگے نا تساں پکار اٹھے کی بن گیا، جدو قیامت دا زلزلہ آئے گا نا، وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا، جدو زمین ڈولے گی زمین ہلارے کھائے گی، اوتے بھی بندہ کہے گا کی بن گیا، او کی ہو گیا زمین جڑی بالکل سکون نہ ٹھہرن والی، او کی بن گیا ہلارے پی کھاندی ہے، اللہ اکبر کبیرہ، مال کے کائنات دے قرآن دے غور فرماؤ ذرا، افراتفریاں پہن والیاں، او لوگ افراتفریاں پہن والیاں، اور شیخ القرآن رحمت اللہ فرمایا کرتے سن، او پیران بولی جانا سکیاں پراوانے، یاد نہیں کرنا ہوتی دوست اشناوانے، اللہ او ساڈ دیتا روندا بچڑا جن دی اماوانے، پتر نو خبر کوئی نہیں کدھر گئی مائی
یہ چٹھی آسمانو احمد سرور نو آئی افرا تفریاں پہ جانیاں نے وہ لوگوں کہرام مت جانا ہے اللہ اکبر کبیرہ یوم ترونہا تذہل کل مرضیات عما ارضات وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد آؤ بے نمازوں نمازی بن جاؤ آؤ سود کھانے والوں سود تو توبہ طائب ہو جاؤ جوا کھیلنے والوں اتنی بڑی بربادی دے کہ ہوں سے کم از کم اللہ کو معافیاں منگ لو آ جاؤ گانے سننے والوں فلمیں دیکھنے والوں اس مالک نو منا لو اللہ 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 کاروبار میں دنیا مارنے والوں ملاوٹاں کر کر کے حرام مال کمانے والوں اس حرام دی خاطر اپنے اللہ نو ناراض نہ کرو اس دنیا دے ٹکیاں دی خاطر اپنے مالک نو ناراض نہ کرو اللہ اکبر کبیرہ ایک بندہ انہیں گڈی لے آندی نویں کوئی بیٹا سی نہ کوئی بیٹی نہ کچھ میاں بیوی سن ایک بچہ گڈی لے آ کے گیٹ کے کھڑی کی تھی بڑی خوشی گڈی آئی بچہ باہر نکلیا انہیں کول کیل سی کوئی بچیاں دا کام ہوندا ہے انہوں کی پتا کنے دی آئی یہ کی فادیت ہے یہ کنے دی آئی یہ کی نفع نقصان ہے انہیں آ کے جناب انج کر کے لکیراں مارنیاں شروع کی تھیں ہے تو بڑا پیارا سی کدے تے گودی پا کے چمدا چٹدا ہی رہندا سی مگر دنیا دا مال بندے نو کمایا کر چھڑدا ہے بندے دی عقل تے پردہ پا دیندا بندے نو رب کو دور کر دیندا دیکھیا نا آ کے بچہ او کل نال برنجی نال لکیراں مارن ڈیا پیٹ پٹن ڈیا غصہ چڑھیا چھپڑ ماریا اکلوتا بیٹا تے دے کولو کل کھو کے اودے ہاتھ تو تیز کیتا تینوں میں کراں تے تینوں پتہ لگے نا او دو واری کیتا او کل کھب گیا وچ کل سی زہر دی پان والا وہ جامعہ ریئیکشن کر گیا جسم دے اندر خون اندر کینسر شروع ہو گیا ڈاکٹر نے بڑیاں پٹیاں لائیاں دعا لائی کہنے لگے جناب بڑا مسئلہ گڑبڑ ہو گیا زخم نہیں بچ رہا کیوں جناب خون سارا خراب ہو رہے ہیں کینسر بن گیا کینسر ہو رہا ہے اللہ میری توبہ ایک دن علاج کیتا دو دن علاج کیتا گل نہ بڑی بڑا پریشان ہوا کی بن گیا مصیبت خرید لی جناب ڈاکٹر صاحب میرا ایک کوئی بیٹا ہے یہ حل کی کہنے لگے جناب یہ حل ہے ہاتھ پٹنا پائے گا کی کرنا پائے گا کہتا جی ہور اس کے علاوہ کوئی حل نہیں انہوں نے کہا جی کوئی حل نہیں نالے روے تو نالے کہندا چلو پھر بچے کی جان تے بچنی چاہیے نا چلو پھر تسی ہاتھ کٹ دے ہو اس بچے نو جناب بے ہوشیاں دے ٹیکے لائے بچہ بے ہوشی دے عالم اندر پہ آئے نا یہ معصوم دا ہاتھ کٹیا گیا پٹیاں لگ گئیاں گھر جا کے اپنی بیوی نو سارا معاملہ دسیا نا اج میرے لال نو بڑی تکلیف آئی وہ ہاتھ ہی کٹیا گیا وہ لوگ جڑی ماں دا کوئی لال سی جڑی ماں دی گود اندر کو پھل چڑیا وہ ماں نے سنیا نا اج میرے لال دا ہاتھ ہی کٹیا گیا اس ماں کو ایڈا بڑا صدمہ برداشت نہیں ہویا ماں ترہم کر کے زمین تے جا پیندی دل دا دورہ پیا نال ہی آخری سال آنا مال کے کی گل چلی گئی اللہ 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 یہ ماواں دے حوصلے ماواں دے پیار ہی اللہ نے جدے بنائے ایویں نہیں فقیر گلی گلی کہندا پھردا لوگ ماں جئی جگ تے باہر تسی بھی کہہ دیو چلو او تے کرے جن ماں دا دودھ پیتا جڑا فیڈر تے بڑا بشک چکر رہے دی مجبوری ہے لوگ ماں جئی جگ تے باہر کوئی نہ لوگ ماں جئی جگ تے باہر کوئی نہ او ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ جدوں کر جاؤ ماں سینے نال لام دی جدوں کر جاؤ ماں سینے نال لام دی پتر کرو ٹورے ماں دعاواں پر مام دی ود ماں نالو میٹھا من ٹھار کوئی نہ ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ اللہ کو اللہ اللہ جے سچی گل پوچھو نا ماواں نال ویڑے لوگوں کراں دے نے ساجد
मावा नाल वेड़े लोगों करा देने साजदे, मावा को बगैर कर खाली खाली लग दे, मावा को बगैर कर खाली खाली लग दे। वद मां नाल लोगों का मुखार कोई ना, उम्मा दे प्यार जिहा किसे दा प्यार कोई ना। दुख धीआं पुत्रां दे सीने च समाए मां, दुखी धी पुत्र गले नाल लाए मां, दुख धीआं पुत्रां दे सीने च समाए मां। बेटी नूं ससुरालों तकलीफ आई ना, आके अम्मी दे सीने नाल लग के रोंदी दुखड़े सुणांदी। बेटे नूं सदमा पहुंचिया दुख आया, ये बेटा जाके मां दे गोडे नाल लग के रोंदा। अल्लाह अल्लाह अल्लाह, औलाद वास्ते अल्लाह पाक ने सकून दा मरकजी जगह बनाई, औलाद वास्ते अल्लाह पाक ने दुखड़े सुणान दी जगह ये बनाई है मां। अल्लाह अल्लाह अल्लाह, दुख दियां पुत्रां दे सीने च समाए मां, दुखी थी पुत्र नूं गले नाल लाए मां। वद मावां नाल लोगो गमखार कोई ना, मां दे प्यार जिहा किसे दा प्यार कोई ना। इस मां ने सुनिया मेरे बेटे दा हथ कटिया गया, इस मां ने सुनिया ना मेरे बेटे दा हथ जाया हो गया। मां को इन्ना सदमा बर्दाश्त न होया। अल्लाह अल्लाह अल्लाह, कुछ वैसे दिल दी मरीजा सी ना, हार्ट अटैक होया उत्ते ही बहुत हो जांदी। अल्लाह अकबर कबीरा, इधर दफन कफन दी तैयारियां ने, उधर ये रोंदा जा रहा है। मैं बचने अपने बच्चे दा ते पता करके आवा, कुछ दुआ दारू दे के आवा। अल्लाह अल्लाह अल्लाह, जदों कर गया वो बेहोशी दी दवाई दा असर खत्म हो गया ते बच्चे नूं होश आई, बच्चा रो रहा है, नाले रोंदा नाले अपने हाथ नूं वेखदा, पट्टियां लगियां हाथ कोई नहीं। अल्लाह अल्लाह अल्लाह, ये रोंदा चीखां मारदा मेरा हाथ किधर गया। जदों अपने अब्बू नूं ओदे वेखिया ना, ये ताई मार मार के रोंदा है, कहंदा बाबा जी मेरा हाथ कहां गया, अब्बू जी मेरा हाथ दे दो, मैं गाड़ी को कुछ नहीं कहता, पापा मेरा हाथ दे दो, अब मैं तेरी गाड़ी को कुछ नहीं कहता। अल्लाह अल्लाह अल्लाह, वो लोगों जदों बच्चे ने रो के इन्ना जुमला बोलिया ना, पापा जी मेरा हाथ तो दे दो, मैं तेरी गाड़ी को कुछ नहीं कहता। इस बाप को इन्ना जुमला ही बर्दाश्त न हो सकिया, ऐसी चोट लगी दिल उत्ते, वो लोगों ये भी आखिरी साल लिया, दिल का दौरा पिया तो दुनिया तो रुखसत। ये दुनिया का माल है ना, जिदी खातर बंदे बेईमानियां करना है, जिदी खातर झूठ बोलना है, जिदी खातर मिलावटा करना है। अल्लाह अल्लाह अल्लाह, माल के कायनात ने फरमाया फातबिरू या उलिल अबसार। अल्लाह पाक ने इबरत दियां निशानियां बना छड़ियां, इबरत दे निशान अल्लाह पाक ने पूरी दुनिया दे वास्ते वादे कर जड़े ने। आ जाओ लोगों, इबरत दियां निशानियां वेख लो ना, आओ अपने अल्लाह पाक नूं मना लो, आओ अल्लाह पाक नूं डर जाओ। इत्तकू रब्बकुम इन्न ज़लज़लत अस्साअति शैउन अज़ीम। ज़लज़ला आया, दुनिया दौड़ी बाहर, की बन गया किसी दे जनाब जुत्ती अंदर रह गई, किसी दी पगड़ी अंदर रह गई, किसी दी टोपी अंदर रह गई, कोई चीज उठाना याद ना रहा, सारे दौड़े अपनी जान बचाने वास्ते। अल्लाह अल्लाह अल्लाह, लोगों जदों क़यामत दा पुछा लाना, जदों दुनिया ने दौड़ के अल्लाह दी बारगाह अंदर जाना, नबी पाक ने फरमाया इस हाल अंदर अल्लाह पाक दी बारगाह अंदर आओगे, हुफ़ातन हुरातन हुरलन। अल्लाह अल्लाह, ऐसी अफरा तफरी होगी, ऐसी हैबत होगी, ऐसी दहशत होगी, ऐसा तबदबा होगा, ऐसा रफ्तारी होगा। अल्लाह आका ने फरमाया हर बंदा अल्लाह दी बारगाह अंदर आएगा, इस हाल अंदर आएगा। अल्लाह अकबर कबीरा, बिल्कुल बरहना हालत अंदर, बिल्कुल बरहना हालत दे अंदर मां दे पेटों बंदा पैदा हुंदा, न पैरी जुत्ती न तन ते कपड़ा है, ना गैर मखतून हालत दे अंदर हर बंदा इसी तरह माल के कायनात दी बारगाह अंदर आएगा। अम्मा जी आयशा सिद्दीका तय्यबा ताहिरा मुकद्दसा मुतहरा सब कहो रज़ी अल्लाह ताला। थोड़ा जा कह दो जी यार की हो गया, मोमना दी रूहानी मां का नाम आया है रज़ी अल्लाह ताला अन्हा। अम्मा जी आयशा सिद्दीका तय्यबा ताहिरा रज़ी अल्लाह ताला अन्हा अर्ज करती हैं आका क्या हाल होएगा, बरहना हालत अंदर? फरमाया हाँ बरहना नंगे। आका जी फिर एक दूसरे वाल वेख के शर्मा नहीं आनगी,
हया नहीं आएगा, गैरत नहीं आएगी। आपने फरमाया ऐशा होते पे मामले ही बड़े सख्त होने ने, होते पे मामले ही बड़े सख्त होंगे ना। किसे दे जिस्म वल वेखण दा मौका कदों मिलेगा, किसे दे जिस्म वल नजर मारन दा मौका कदों मिलेगा। हर बंदे ने अपनी अपनी जान दी पई होएगी ना। अल्लाह को अल्लाह अल्लाह होते ऐसी अफरा तफरी होनी, यौम यफिरुल मरउ मिन अखी व अबी व साहिबती व अखी। किसे नू किसे दी फिक्र नहीं, कोई किसे वाल वेखना, कोई किसे वाल वेखना सोच नहीं सकेगा। ऐसी अफरा तफरी होएगी ना। अल्लाह को अकबर कबीरा। ओ महशर दे दिन जदों तुपने सताउणा, कोई तेरा प्यारा उते नजर ही नहीं आउणा, ते दरबान जनता दा बूहा नहीं लाउणा, जब तक मुहम्मदी इशारा नहीं होना। उते सारे अपनी अपनी जान दी पई होएगी। अल्लाह अकबर कबीरा। इको साथ मेरे मुस्तफा दी जात है जेड़ा उम्मत दी फिक्र करेगा, बाकी सारे अपनी अपनी। अल्लाह हजरात, मैं अर्ज कर रहा था इन्हां मासूमां दा जुर्म कोई नहीं, इन्हां बच्चियां दा कसूर जेड़े जनाब हस्पताल अंदर अल्लाह वारिस पे रोंदे चीखा मार दे। मैनू याद आया पिंडी दे हस्पताल अंदर एक बड़ी अजीब दास्तान आई। छोटा जा मासूम बच्चा अली एदा ना, एदे सर अंदर कोई पत्थर वजया, सर का कुछ हिस्सा जाया हो गया, कुछ अखा पे जख्म आए, बहुत ज्यादा बेचारा जख्मी। ते मां जनाब टुर गई, बाप भी टुर गया, सारी फैमिली टुर गई। एक जख्मी भैन बची जिदा नाम कलसूम, एक हस्पताल अंदर नाल नाल दोने बेडां ते पए ने। इधर अली नू पट्टियां लगियां, अखियां ते पट्टियां, सिर नू पट्टियां। अल्लाह अकबर कबीरा। नाल एदी भैन कलसूम दा बेड ना। अल्लाह अल्लाह अल्लाह। इधर होश होश में सी, चौथी पंजवीं पढ़दी सी। इन्हें वेखिया ना हर अद्धे पौने घंटे बाद कोई बच्चा दम तोड़दा है, ओदे ते कफनियां पाईयां जांदियां, हस्पताल च बाहर ले जाया जांदा है। हर घंटे 2 घंटे तो बाद कोई जख्मी बच्चा दम तोड़ जांदा। ये सिलसिला जान वाला जारी है ना। ओ लोगो जदों बच्चियां दे लाश उड़दे, इन्हें अपने वीर याद आ जांदा, एदियां नजर अपने वीर वल जांदियां ने। मेरा वीरा सुन, ऐसा सुता उठूंगा ना नहीं पिया लेंदा। उन्हां पेन किलर दवाइयां दे के सुलाया डॉक्टरां ने। ये जनाब जदों उठदे जनाजे वेखदी है ना, इन अपने वीर वल फिक्रां पै जांदियां। अल्लाह अल्लाह अल्लाह। आखिर भैन सी रोया ना गया ना, अपने वीर को ला के कहंदी, अली भैया कब तक सोए रहोगे? अली अब जागो ना, कितनी देर होगी आपको सोए हुए, कब तक सोए रहोगे? उठो मेरे साथ बात तो करो ना। मेरा अकेली का जी नहीं लगता, मम्मा भी छोड़ गई, अब्बू भी छोड़ गए, अब अली भैया तुम भी बात नहीं करते, मैं किससे बात करूंगी? अल्लाह अल्लाह अल्लाह। और लोग हस्पताल दे अमले नू इस मासूम बच्ची दी गल्लां ने रुआ छड़िया। पूरे हस्पताल दे अमले अंदर इन्हें कहराम बर्पा कर छड़िया है। ये बार बार कोई वीर नू जगाण दी कोशिश करदी है। इन्नी देर नू दवाई दा असर खत्म होया ना, ये बच्चा बेदार होया, उठ के बैठ जांदा है, रोंदा चीखा मारदा, अम्मी अम्मी पुकारदा, अम्मी अम्मी पुकारदा। ये भैन बेचारी तसल्लियां दिलासे देंदी, अली भैया मम्मा हमें अस्पताल में दाखिल करवा के रोटी लेने गई है, आपके लिए जूस लाएगी, अभी दूध लेके आएगी, बिस्किट लेने गई आपके लिए। ये बहन अपने वीर नूं दुआ से तसलियां दे रही है ना। अल्लाह को ओनू भी पता सी अम्मी टुर गई, अब्बू टुर गया, ये बोझ बहना पाई जख्मों के मारे रह गए। अल्लाह अल्लाह अल्लाह। ए दिल वालो, ए अहले नजर, ए अहले बसर, ए कल्बे जिगर रखने वालों, अपनी औलाद नाल प्यार करने वालों, आओ सुनो जरा और सुनो और सोचो। अल्लाह अकबर कबीरा। ये अपने पीर नूं जगांदी है ना। इन्हें वेखिया पट्टियां लगियां, इंज हथ मार के कहंदा, ये बहना क्या हुआ है? मुझे नजर ही कुछ नहीं आ रहा, ये क्या हो गया? क्या लगी जब हम स्कूल जा रहे थे ना, तो हमें ना रास्ते में तूफान आ गया था, आंखों में मिट्टी पड़ गई, आपकी आंखें खराब हो गई, पापा ने तो दाखिल करवा के गए, अभी आने वाले, अभी पट्टी खुलेगी। ये अपने वीर में तसलियां देंदी, दिलासे देंदी है ना। अल्लाह अकबर कबीरा। अचानक कराटा भैया, दर्दा भैया ना, ये बच्चा रोंदा चीखा मारदा, अम्मी अम्मी पुकारदा है। और लोगों एदियां चीखां ने बड़े बड़े पत्थर दिलां नूं रुला छड़िया। इस मासूम दियां चीखां ने बड़े बड़े पत्थर दिल इंसानां नूं रोड़ ते मजबूर कर छड़िया। अल्लाह अकबर कबीरा। इधरों डॉक्टरां ने आके चेक कीता ना,
ना आके वेखदे ने, ਇਹਦਾ ब्लड चेक करदे ने, टैंपरेचर चेक करदे ने, दवाइयां लिखण ਦੀਆਂ कोशिशां कीतियां ना, दवाई देने लगे, नर्स कहने लगी ये दवाई तो हमने पहले 2 बार दी, कोई फर्क नहीं पड़ रहा। दूसरा डॉक्टर आ गया, ये आपस मीटिंग कर रहे, एक कहने लगा यार मजीद परेशान न करो, बच्चा है, बचना तो इसने है नहीं, अब मजीद इंजेक्शन लगा लगा के इस बेचारे को तकलीफ क्यों देते हो, ना तकलीफ दो, मुसाफिर है चंद घड़ी का, लेटा रहने दो, अगर देनी है तो कोई पेन किलर दे दो, दर्द से बेचारा बच जाए, बचने का हाल कोई नहीं। और यदि मासूम पैन कलसूम ये अपने बैठ ते सारियां गल्लां सुनी जांदी, जदों एक जुमला कान अंदर टकराया ना, ये मेरे वीर दे बचन दियां उम्मीदां कोई नहीं, इन्हें अपना बैठ छड़िया, अपने वीर दे बुला जांदी, अपने वीर दे उत्ते आके डिग पैंदी, नाले रोई जा रही, ओदे हत्थां नूं पकड़ के बोसे देंदी, ओदे होठां नूं चुमदी है और कहती अली भैया बातें तो कर लो, तुम तो जा रहे हो, ऐसे लगता है जैसे मम्मा भी छोड़ गई, अब्बू छोड़ गए, अली भैया तुम भी छोड़ चले हो, अब मैं स्कूल किसके साथ जाया करूंगी, अब मेरे साथ कौन खेला करेगा, मैं किसको अपना समझूंगी, मेरा दुनिया में कौन है, कौन है मेरा दुनिया में जो मेरे साथ शफकत करेगा, कौन है मेरा दुनिया में जो मेरे साथ खेला करेगा, अली भैया बात तो करो ना। ये अली भैया रो रहा है, चीखा मारदा, सिसकियां भर भर के रोंदा है ना, उन लोगों आखिर सांस भी रुक रुक के आना शुरू होया, ਇਹਦੇ पैर वजदे ने, किते बाजू मारदा, साह नहीं पिया निकलदा, अल्लाह अल्लाह अल्लाह, ये भैन बेचारी रोंदी है, हत्थां नूं चुमदी, पैरां नूं बोसे देंदी, अपना बेड छड़े, अपनी तकलीफां भुल गईयां, अपने जख्म भुल गए ने, अपने वीर नाल प्यार दीयां गल्लां करदी, अल्लाह अल्लाह अल्लाह, ਇਹਦੇ ਹੱਥਾਂ ਨੂੰ ਚੁੰਮਦਿਆਂ इस बच्चे के जिस्म ने अंगड़ाई रही, आखिरी साह भी निकल गया, अल्लाह अल्लाह अल्लाह, डॉक्टर दौड़े आए ना, ਇਹਦੇ ते कपड़ा पा छड़िया, कहने लगे ले जाओ ये भी खत्म हो चुका, ले जाओ, अल्लाह अल्लाह अल्लाह, इस रोंदी पैर कोलों इन्हां ने बड़ी बेदर्दी नाल इस मासूम नूं चुकिया ना, ये बेचारी रोंदी बिलकदी है, अली भैया तुम भी छोड़ चले हो, अली भैया मम्मा भी चली गई, अब्बू भी चले गए, अब तुम भी छोड़ चले, अल्लाह पाक दा कुरान बोलिया फातबिरू या उलिल अबसार, लोगो ना मासूम अली दा कोई जुर्म है, ना मासूम कलसूम दा कोई कसूर है, इन्हां मासूमां दा जुर्म कोई नहीं, अल्लाह जुल जलाल ते इन्हां बंदियां दे वास्ते इन्हां दी सिसकियां ते आंसुआं नूं सबक बनाना चाहंदा, इबरत बनाना चाहंदा है कोई बंदा जेड़ा इन्हां मासूमां वल वेख के अल्लाह जुल जलाल को माफी ओ रब चाहंदा तेरे घर दी हालत भी ए बना सकदा सी, ए वक्त तेरे बच्चियां ते भी आ सकदा सी, ओ तेरे अल्लाह जुल जलाल दे वास्ते तेरे लेंटर ज्यादा मजबूत नहीं, तेरे मकाना दी छत्तां ज्यादा, ए तेरे दरों दीवार, तेरे लेंटर पीर ए कुछ ज्यादा मजबूत नहीं, उस मालिक को नहीं ताकता नहीं। सूरह यासीन अंदर ऐलान फरमा रहे इन्नमा अमरुहु इज़ा अरादा शैअन अन यक़ूल लहू कुन फयकून। माल के कायनात ने फरमाया इन्नमा अमरुहु इज़ा अरादा शैअन अन यक़ूल लहू कुन फयकून। अल्लाह पाक ने फरमाया लोगो मेरे को इन्नियां ताकतां ने इन्नियां पावरां ने, तुहाडा मौला ऐसा शाहजोर है, ऐसा शाहजोर, हर कमजोरी तो पाके ऐसा शाहजोर है ना, वो कुन दा इशारा कर देना बड़े बड़े काम हो जाते। अल्लाह कहते कोई काम करना होवे सही, किसी काम का इरादा फरमा लीए असी कुन कह देने कुन हो जा, काम अपने आप ही हो जाता है, न इंजीनियर बुलाने पैंदे, न लेबर बुलानी पैंदी, न मिस्त्री बुलाना पैंदा है। इज़ा अराद शैअन आगे की है पढ़ लो ना, कुरान कर दिए 10 लिखियां इज़ा अरादा शैअन अन यक़ूल लहू कुन फयकून। अल्लाह
پاک نے فرمایا کن کا اشارہ کر دینا لوگوں زمین تے زلزلہ طاری کرنا ہوئے اللہ پاک نو کچھ اسپیشل ٹیماں نہیں بنانیاں پیندیاں اللہ کن کہندا ہے زمین ہزارے کھانا شروع کر دیندی اللہ کن کہہ دے پہاڑاں دے وچوں لوگوں پہاڑاں دے وچوں لاوے پھٹ پیندے اللہ کن کہہ دیندا ہے پہاڑ ڈولنا شروع ہو جاندے اللہ کن کہہ دیندا ہے اللہ سورج دی روشنیاں ختم کر دے او کل کہہ دے چمکن والے چمدیاں چمکاں ختم ہو جان اللہ چاہے تو کل کہہ کے لوگ پوری دنیا دے نظام نو درم برم کر دے اذا اراد شيئا ان يقول له كن فيكون ایک بستی دی بربادی دا تذکرہ کر کے ہوں اللہ پاک نے فرمایا کم اہلکنا من قرن ہم اشد منہم بطشا فنکبوا فی البلاد ایسیاں بستیاں علاق کر چھڑیاں جڑے بڑے طاقتور سن بڑے مضبوط گرفت اعتبار میں بڑے مضبوط لیکن مالک کائنات نے فرمایا جدو میری پکڑ آئی نا جدو میں انہوں نے پکڑیا ہلا کیتا نا کسی پاسے دوڑن دے رستے نہ ملے کوئی بچاؤ دا راستہ نہ نکلیا اللہ پاک نے فرمایا ان فی ذالک لذکرى لمن کان له قلب یہ صرف افسانے نہیں سٹوریاں نہیں اللہ فرماندے نے یہ میں روشن قلب سلیم رکھن والے دے واسطے نصیحتاں رکھیاں سبق نے بڑے سبق نے مگر سبق کون حاصل کردا ہے جڑا دل دماغ نو حاضر کر کے میرے پیغام سندا میرا کلام سندا اللہ غافل دلاں والے نو کدے سبق نہیں جے ملدا مردہ دلاں نو کدے سبق نہیں ملدا اللہ اکبر کبیرہ مردہ دلاں والے انہاں چیزاں تو فائدہ نہیں انہاں چیزاں تو سبق نہیں حاصل کردے اللہ اکبر کبیرہ جنہاں دے دل اندر ایمان دا نور جنہاں دے دل اندر ایمان دی روشنی اللہ پاک نے تے انہاں دیاں گلاں کیتیاں نے فرعون دی بربادی دا تذکرہ کر کے فرمایا فجعلناها نکالا لما بین یدیہا وما خلفہا وموعظۃ للمتقین ہلاکتاں زلزلے بربادیاں حضرات سنو اور سوچو اسا کیا عبرت حاصل کیتی کیا سبق حاصل کیتا کوئی میرا پولیس والا دوست ناراض نہ ہوئے اخبار اندر آیا رمضان شریف افطاری دا ٹائم تے ریڑی تے رش پیا کھجوراں دی ریڑی سی نال ہی تھانہ سی ایک بندہ آیا وردی چ انہیں آ کے 20 روپے دا کھجوراں والا پیکٹ چکیا ٹر پیا وہ جڑے گاہ کھڑے سن انہاں گاہ ایک بڑا پڑھیا لکھیا بندہ وہ کہنے لگا اللہ دے بندے اے مزدور آدمی پیسے دے کے جا وہ کہتا کام کرا اپنا پیسے دے کے جا تو ماما لگنا انہوں نے کہا ظالمہ روزہ حرام نال کھول نہیں اور روزہ بھی حرام نال کھول نہیں ڈردا رب کولو تو بڑے غصے نال نا 20 روپے کٹ کے ریڑی تے رکھ کے آندا لے پھڑ بہتی گل نہ کری اس نے میری ریڑی تو اس غریب دی میں تو تینوں خدا دا ڈر ہی تو لایا نا اور ریڑی والا کہندا پا جی تسی ایویں غلطی کیتی دیکھو کنے غصے نال 20 روپے رکھ کے کل میرے کو 100 روپے کڑا لین گے واقعی لوگوں پھر کہتے ہو مولا حال دیکھ اور اس سے آواز آتی ہے پہلے اپنے اعمال دیکھ ایک پاکستانی نے نا کسی عربی نے سودا کیتا آلو دا آلو بیچیا وہ پہلا جہاز آلو دا پاکستانی نے بڑا ٹاپ دا بھیجیا عربی بڑا خوش ہوا بھی کیا بات ہے پاکستانی مسلمان ایک نمبر مسلمان ہے لیکن اے نہیں سی پتا بھی اے تے ٹھائی لائی ہے پھسانا تو اگلی بار ہے انہیں اگلے جہاز دے ایڈوانس پیسے پورے جہاز دے پیسے اے پھر آگے اپنی آئی تے انہیں پھر شہینہ باغی پہاڑیاں دے پتھر منگوائے تھلے بھی آلو اتے بھی تو درمیان سے بولو نا جاؤ نا بائی جنوبی دے کول سے پہاڑی سے ہر سال دا پتھر ملتا ہے پتہ نہیں اللہ نے مسلمانوں کے امتحان واسطے بنایا دال دے سائز دا پتھر بھی ملتا بجری چھوٹی چھوٹی دال دے سائز دی او دا رنگ بھی مونگی دی دال ور گئی ہے مسرا ورگا اللہ اکبر اوپر بھی آلو نیچے بھی درمیان پاکستان زندہ باد اور دوڑ کر لگے نا بحری جہاز سے
ਪੱਲੇਦਾਰ ਹੱਥ ਖੜੇ ਕਰਤੇ ਠੇਕੇਦਾਰ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗੇ ਜੀ ਸਾਡੇ ਕੋਲ ਨਹੀਂ ਆਲੂ ਚੁੱਕਿਆ ਜਾਂਦਾ, ਅਸੀਂ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਰੀ 30-35 ਸਾਲ ਪੱਲੇਦਾਰੀ ਕੀਤੀ, ਐਡਾ ਭਾਰਾ ਆਲੂ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਕਦੇ ਨਹੀਂ ਵੇਖਿਆ। ਹੋਰ ਵੀ ਬੜਾ ਹੈਰਾਨ ਹੋਇਆ ਵੀ ਕੀ ਹੋਇਆ, ਖੈਰ ਹੋਇਆ ਨਾ ਕਿ ਜੀ ਇਹ ਕਰੇਨ ਨਾਲ ਲੋਡ ਹੋਏਗਾ, ਬੰਦਿਆਂ ਕੋਲੋਂ ਲੋਡ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਹੋਰ ਵੀ ਕਹਿਣ ਲੱਗਾ ਖੋਲੋ ਤੁਸੀਂ ਯਾਰ, ਐਡਾ ਹੀ ਨਾਮੁਰਾਦ ਆਲੂ ਆ ਗਏ, ਖੋਲੋ ਤੁਸੀਂ। ਉਹਨਾਂ ਵੇਖਿਆ ਥੱਲੇ ਵੀ ਆਲੂ, ਉੱਤੇ ਵੀ ਆਲੂ, ਦਰਮਿਆਨ 'ਚ کوئی سمجھ آئی؟ یہ مسلمان ہے جنہیں دیکھ کے شرمائیں، یہ مسلمان ہے جنہیں دیکھ کے شرمائیں یہود۔ پھر کہتے زلزلے کیوں آئے، پھر کہتے معصوم بچے تڑپ گئے، او وڈے وڈیاں لاشاں نے جرم کیتے، سزاواں بچارے معصوماں تے بھی آن پئیاں۔ مالک کائنات نے فرمایا وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم